السلام علیکم، ست سری اکال اے۔ پروگرام للیانی دیاں یاداں، تہاڈا ویر بھرا للیانی توں میاں جمیل احمد خدمت دے وچ حاضر اے بھراواں دے۔ تے دل دی بڑی خواہش سی کہ اسیں وی اپنے اوہناں وچھڑیاں ہویاں ویراں نوں، اوہ ٹٹیاں ہویاں دلاں نوں دوبارہ جوڑن واسطے تے اسیں وی اپنا جیہڑا پروگرام للیانی دیاں یاداں اے، ایہہ اسیں وی اپنے ویراں نوں وکھائیے، تاکہ کچھ نہ کچھ، کچھ نہ کچھ اوہ جیہڑے زخم وقت نے لائے سن، اوہناں دے اتے مرہم لگ جاوے۔ تے ساڈی دل دی بڑی وڈی خواہش سی کہ سب توں پہلوں پروگرام جیہڑا اے قلعہ سردار نند سیوں دا، اوتھوں دئیے۔ فیر اس توں وی اگوں اسیں سوچیا کہ جیہڑا سردار دیال سنگھ تے جیہڑے ایہناں دے والد صاحب سن، تھیہ دیال سنگھ، جیہنوں نیواں تھیہ وی کہندے سن، جیہڑا للیانی دے نال اے تے نہر دے نال اتے سردار دیال سنگھ دا نیواں تھیہ پنڈ آباد کیتا۔ اج وی اوہ بڑی سوہنی اوہ اک جیہڑی وستی اے، اک پنڈ بن گیا اے۔ تے اوتھے اسیں ویراں نوں لجا کے اسیں سردار دیال سنگھ دا اوہ پہلا پنڈ وکھاواں گے۔ تے اس توں بعد جیہڑا اے دوسری قسط دے وچ اسیں جیہڑا للیانی دے وچ آپ دیاں پتراں دا جیہڑا گھر سی، سردار نند سیوں دا تے سردار کرم سیوں دا، اس قلعے نوں وی اسیں وکھاواں گے۔ تے سانوں بڑی خوشی ہووے گی کہ تاکہ اسیں آپدے ویراں دے نال ملن واسطے کچھ نہ کچھ اسیں کر سکیے۔ ساڈی آؤن والی جیہڑی نویں جنریشن اے، اوہدی بڑی خواہش اے کہ اسیں اپنے جیہڑے سردار ویر اے، بالخصوص اسیں آپدے سردار ویراں نوں ملیے، ایہناں نوں ویکھیے، ایہناں نال اپنے دل دیاں باتاں کریے صاف تے سچیاں، تے ویراں دیاں وی سناں گے صاف تے سچیاں باتاں۔ تے نالے ایہہ پروگرام جیہڑا آپاں پہلی واری دین لگے آں، ایہنوں نا ویر سبسکرائب وی کرن، تاکہ جیہڑے اپنے باہر وی للیانی توں ویر چلے گئے ہوئے نیں، اوہ وی ویکھن، کیونکہ اپنے نال علاقے دے فیر جنے پنڈ نیں، دفتو، ستوکی، میر محمد تے سرہالیاں تے بھوجا کلاں، اس طرح جنے وی نیں پنڈ، تاکہ اپنے فیر ہور وی ویر ویکھن گے۔ آپاں سارے اپنے نال نال اپنے علاقے دے، ماجھے دے، ایہہ جیہڑے 84 پنڈ بھلراں دے سی، ایہہ تھانہ للیانی سردار ویراں دا جیہڑا سارا شہر سی، بڑے بڑے تگڑیاں ہستیاں سی اس للیانی دے وچ۔ جس طرح سردار نند سیوں بڑی وڈی ہستی سی، اس طرح بڑے بڑے وڈے سردار سن ایتھے۔ سردار میاں سیوں، سردار یاگر سنگھ، سردار بہادر سنگھ، سردار باج پہلوان، قانونیاں دا خاندان، سردار سمند سیوں، بڑے بڑیاں ہستیاں دے ایتھے ناں نیں۔ اور اج وی میں گلاں کرنا، میرا فخر دے نال سینہ چوڑا ہو جاندا اے کہ اسیں اس ماجھے دی دھرتی دا پانی پیتا اے جتھوں دے ایڈے ایڈے بہادر سپوت سن۔ تے اسیں وی اوہناں بہادر سپوتاں دی اولاد ہاں۔ تے سوہنے ساڈے رب نے کرایا تے اسیں ویر جیہڑے سارے فیر رل مل کے بہواں گے تے پیار تے دکھ تے سکھ ونڈاں گے۔ السلام علیکم، ست سری اکال۔